Zakaria Ribet, Misam, Jaram, Misam, تشریف لا چکے ہیں. شبیہ زون جناب برآمد کروائیں گے. ذاکر اہل بیت سید آصف منظور گیلانی صاحب چند دن کے حاضری اس پاک ذکر رسل کا اور خلوص دعا منگو اس پاک ذکر دا صدقہ میرا مالک بیماروں کو صحت عطا فرما جیڑیاں جھولیاں اولاد واسطے سکدیاں نے بی بی رباب دی خالی جھولی دا صدقہ میرا مالک ہونا جوری ہونا بابا ایک بہت بڑی دعا مگر لگا میرا مالک ہر مومن او نگری لکھا جتھے بھرا اس دا رہ گئے آخری مقام شریف دی تے بھین ستر قدم تے کھڑ کے ضرب گنتی اگر تیری سمجھ جملہ آ گیا شاید کوئی پہنا نہ پوے یارہ محرم دی فجر ستارہ سید زادیاں تے ہک رسی اکتر سات سانگا کے سوار یہ اوکھا جملہ ہے ایک سارا ہی جڑا گھوڑے دی گردن لا جڑیاں بن پلانے اٹھا تے سوار او سوکھیاں ہن جڑا اے گھوڑے دی گردن نال سر رائی نا اے بڑا اوکھا جوانی نصیب ہو گئی کیڈا سر اے اون جوان دا سر اے جہاں سہارے تے میری سین زینب مدینہ صاحب کتاب علامہ محمد باقر ایک جملہ لکھ دے وادن ایک دفعہ نہیں کئی دفعہ عباس دا سر سام تے سوار کیتا نے پرواز کر کے ود زمین تے چھڑ ویندا ہے شمر تازیانہ جا کے اٹھا ہے جتھا تیرا امام رت کھڑا روندا ہے کمینہ دا سجاد تیرے چاچے دا سر سام قبول نہیں کرے دا جتنے تائیں سر سام قبول نہ کرے سی نا میں تیری گنڈ پہ ظلم کروں امام نے نا ایویں چاچے دا سر چھولی چھپایا ہے اوکھا جملہ میرے شرفا دا بجما چاچے دیاں کٹیاں ہویاں رگاں چومیاں تے چوم کے اندر چاچا میں ڈاڈا بیمار ہوں چاچا میرے گنڈ برداشت نہیں کرے بسم اللہ کرا ہو جوانی نصیب ہو گئی سال نکالنے والا چاچا میری گنڈ عباس دیاں ٹٹیاں ہویاں رگاں چوں آواز آئی میرا پتر سجاد مینوں ایک گل دا جواب دے
ان کہنے سہارے تے میری سین مدے دا چوک اج میری سانگ بلند کریں دے نا مینوں اپنی مرشد زاد گاں دے لنگے سر بڑی سونی مکار دیتی ہے دو یا ترے منٹ میں بھی پڑھنا ہے سادات و مومنی کربلا تو لے کے شام تک لوگ سرم دے دے ہن تے جے ملے نگاہ پاؤندی آئی نا علی اصغر دے سر تے ایک بڑے پاسے دے کے آدیا یار کربلا چ جنگ نہیں ہوئی ضرور جنگ نہیں ہوئی ظلم ہویا ہے رحم نامی شخص سے سرا کلے دا اے اون محمد دے سر دا اے لڑے ہو سن اے قاسم دا سر جوان اے اے بھی لڑا ہو سی وقت ایک سر دے تلو شاہ جی رحم آپ کی کھڑ گئے او کجوں دا جڑے جوان بیٹھے ہو ایمیں سر تو دے گا رہے دے کیا لے جوان میں ایک دعا مانگدا تیرے مرن تو پہلے شالا تیری ماں مر گئی ہو صدقے آواز آئی پتر دیا قاتلا تو جھلکی دیا واہ بھائی واہ واہ بھائی واہ تو سا حق ادا کر رہے ہو یا اللہ یا اللہ بسم اللہ کرا لکھن فات میں پتر دیا قاتلا تو جھلکی دیا اس مقام پہ آن کھڑا ہے جتھا علی اصغر دا سر رہی جائے کمینے کو لسان گئی نا اندہ موڈا ہدایا سا او کمینہ میں نو بھگا دا جواب دے اے بچہ میدان چھ لڑے آوازے کو بچہ نہ سمجھ جیڑا بندہ یہ سانگ نال موڑ دے نا یہ سر جواب دے راہب قریب آیا ہمیں سانگ دو ہٹر بچہ بچہ تو گانے اوکھا جملہ بڑی مشکل دے لال لب تو لب جدا کی تس ادھے میں ذات سید نام علی اصغر اوکھا جملہ جڑی چھوٹی اولاد آنے بیٹھے ہر بندے دی ہر نکل جاسی باپے دا نام حسین میرا بیٹا میں چوکیاں گلاں نہیں پوچھنیاں میں نو ہکو گل دا جواب چڑے تینو ماریا کرے جور پہ چلے آواز آئی میرا جرمی آئی 80,000 بدماش تو ایک گوٹ پاڑے صدقے جاواں صدقے جاواں میں بہن اج سوال کرے نا اج ساڈے تے سوال کرے نا شیعہ رو دے شیعہ ماتم کریں گے امام بارگاہ ماں مساجد دھیاں بھیڑاں نوں نال لا کے رو دے ایک درد شیعہ قوم دے اندروں اساں امام بارگاہ وچ رون اساں قبر وچ رون اساں محشر ایک درد شیعہ قوم دے اندروں جیڑا شیعہ قوم نوں کھا او کیڑا کر دے او نائی جوڑ بازار شرم نہ کری یارا اور تایا کھنا
ملے ہو کامل لائنا پتھر مارو علی دیا دنیا پتھر جائے ای ارادہ کیتا ہے صاحب شبیر زلجنہ برامت کروائیں گے سب مل کے باواز بلند صلوات پڑھیں گے